اے جھولے، اے نیں جناب پینگھ، اے پنڈاں چ لگیاں ہوندیاں رہیاں پینگھاں، پینگھاں دے ہوٹے، ہیں؟ کیا بات ہے جی، آہا ہا ہا، نظارے، ٹھنڈیاں ہواواں تے اج موسم وی اللہ تعالیٰ نے ٹھنڈا کر چھڑیا دا اے۔ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں۔ تے امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسی وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے ماشاءاللہ کتھے اسیں کھلوتے دے آں جناب، اس ٹائم یادگار پاکستان، مینار پاکستان لاہور دے وچ جناب۔ خوبصورت مناظر ماشاءاللہ، ہریالی ہریالی، پودے، خوبصورت پلانٹ۔ تے جناب لوک لگے دے نیں سیر و تفریح واسطے آئے دے نیں، انجوائے کرن، بچے وڈے بڈھے جوان، ہیں۔ تے ماشاءاللہ پہلے اک ریکویسٹ ہے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، جیہڑے ساڈے چینل تے نویں نیں، اوہ سبسکرائب کر لو ساڈے چینل نوں، لائک کر لو، شیئر کر لو، بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو آئے اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک ہے دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی سانوں بہت ضرورت ہے۔ تے جناب چلیے ہن یادگار دے کول، دور کھڑے آں اسیں کہ تہانوں پورا سین وکھا سکیے، یادگار مینار پاکستان پورا نظر آئے۔ تے ہن جناب جانے آں اوہناں دے، مینار پاکستان دے لاگے، تے لاگے جا کے جناب ویکھیے بئی کی کی نظر آن ڈیا اے۔ ٹھیک ہے جی، تے بہت ایتھے جناب اوہناں نے سیر و تفریح واسطے، یعنی کہ سہولتاں کیتی دیاں نیں۔ گڈیاں جناب بیٹری تے چلن والیاں وی اوہ ایتھے موجود نیں کہ جیہڑے لوک پیدل نہیں چل سکدے، اوہ گڈیاں دے اتے بہہ کے تے جناب گھمن پھرن، سیر کرن، بچیاں نوں بٹھان اتے۔ فیر لاگے جناب شاہی قلعہ ہے تے اوہدی وی یعنی کہ سیر کردے نیں لوک ایسے ہی گڈی دے اتے بہہ کے، کیونکہ کافی جگہ جیہڑی ہے نا اوہ واہوا گھیری دی ہے، یعنی کہ پارک وڈے وڈے تے بچے وڈے بڈھے جوان سارے آئے دے نیں انجوائے کرن۔ تے شام نوں ایتھے ذرا تہانوں پتہ اج کل گرمی دا موسم ہے، اوہدی وجہ نال نا لوک اس ٹائم گھٹ نیں، شام نوں ایتھے رش ودھ جاندا ہے۔ تے ایہہ ساڈے پچھے جیہڑے آ جناب، پھوارے لگے دے نیں جی ایہہ۔ تے ایہہ بڑا اوہناں نے انتظام کیتا دا سی حکومت نے، یعنی کہ ترانے لا کے نیں میوزک تے چلدے رہے نیں پھوارے نال لائٹاں، تے پانی ڈانس کردا رہیا، نچدا رہیا۔ تے لیکن ایہہ ہے کہ ساڈی عوام پاکستان دی اس طرح دی ہے کہ کوئی کیئر نہیں کردے، تموچڑاں مچا ہڑدے نیں تے اوہ ہر چیز خراب کر چھڑی دی ہے۔ اوہدی وجہ نال ہن ایہہ سارا سسٹم جیہڑا نا اوہ لاہ ہڑیا دا ہے۔ تے ہن بند ہی ہے، نہیں تے ایتھے بڑیاں لائٹاں چلدیاں رہیاں نیں، شاور چلدے رہے نیں تے پانی جناب نچدا رہیا میوزک دے اتے۔ ٹھیک ہے جی، جس طرح میوزک دا ساز اتے تھلے ہونا ہے، پانی وی اتے تھلے ہونا ہے، نال لائٹاں ہونیاں نیں۔ ہن جناب چلیے اسیں یادگار دے کولوں جا کے تہانوں سین چیک کرائیے تے اج سیر کرائیے جناب تہانوں یادگار مینار پاکستان لاہور دی۔ کیا بات ہے یار۔ لو بئی دوستو، اسیں آ گئے آں مینار پاکستان دے کول جناب لاگے، تے کنا سوہنا لگن ڈیا تے بہت ہی خوبصورت ہے تے ایہدی ہائٹ ہی بڑی ہے یار۔ تے وڈی گل ایہہ ہے کہ اسیں اتے جاندے، اتے جا کے تے کوشش کردے اوہدے نزدیک، بالکل نزدیک اوہدے اتے جیہڑی عبارت لکھی دی آ اوہناں نے، تاریخی گلاں جیہڑیاں لکھی دیاں نیں، اوہ ضرور پڑھ کے تہانوں دسدے، اپنے ویوراں نوں چیک کراندے، اوہناں نال شیئر کردے، ویڈیو بناندے، یعنی کہ اوہدی اوہ تسیں وی پڑھ سکدے۔ لیکن ایہہ ہے کہ اوہناں نے ایہہ جالیاں لا کے نا تے جناب اتے جان دا رستہ بند کر دتا دا ہے، کیونکہ ایتھے نا حادثے ہوندے رہندے نیں، لوک بے وقوفیاں کردے رہندے نیں، اتے چڑھ کے چھال مار دتی، خودکشی کر لئی، تے اوہ فیر اوہدی وجہ نال نا اوہناں نے لاک کر دتا دا، تالے مار دتے دے نیں کہ اتے نہیں جانا، تھلے ہی کھلو کے ویکھو، انجوائے کرو۔ ٹھیک ہے دوستو، تے نال ہی جناب ساڈا اپنا پرچم لہرا رہیا ماشاءاللہ، پاکستان دا خوبصورت ہلالی پرچم، سبز ہلالی پرچم۔ ٹھیک ہے جی، پاکستان زندہ باد۔ تے ماشاءاللہ خوبصورت جگہ ہے تے تہانوں وزٹ کروا ہی رہے آں اسیں، تے نال نال انجوائے کرو۔ عوام ویکھو آ رہی ہے جناب جھوک در جھوک ایتھے انجوائے کرن۔ ٹھیک ہے دوستو، تے اتے جناب جہاز جا رہیا جے جناب، ایئرپورٹ توں اڈ کے تے دوسرے ملک چ جا رہیا، سعودیہ، بحرین، قطر، عمان۔ ٹھیک ہے جی، تے سجنو، ہن ہن چلیے اسیں تہانوں اوتھے اوہ گڈی وکھانے آں جیہڑی بیٹری تے چلدی اے تے جیہدے اتے بہہ کے لوک جناب انجوائے کر رہے نیں، پھرن ٹرن ڈئے نیں، سیر کرن ڈئے نیں۔ ٹھیک اے جی جناب، ایتھے جھولے وی لائے دے نیں اوہناں نے۔ پہلے تے انج دا نظام نہیں ہیگا، لیکن ہن بچیاں واسطے، انجوائمنٹ واسطے کہ بچے آہرے لگے رہن، کھیڈن، جھوٹے لین، ٹھیک اے جی، پینگھاں، پنگھوڑے تے جناب گھوڑے تے ریل گڈیاں تے جناب ہور کی کی اے یار ایتھے۔ تے نال جناب اوہ بچیاں نوں ڈران واسطے کوئی اپنا بھوت بنگلہ تے سین چیک کرو اتے جناب، آزادی چونک جیہڑا چونک اوہناں بنایا ہویا یورپ دی شکل لے کے نا، یورپ جناب، یورپ چ انج دا پل اے۔ تے پاکستان لاہور دے وچ جناب بنا چھڈیا ساڈی حکومت نے، تے ماشاءاللہ کیا بات اے، رنگ روڈ تے خوبصورتی خوبصورت لاہور بدل چھڈیا جی۔ اوہنے ایویں نہیں کہیا جنہے لاہور نہیں ویکھیا جمیا ای نہیں۔ کوئی گل ہے تے کہہ چھڈیا نا اگلیاں۔ ایہہ سیانے کہندے نیں، جنہے لاہور نہیں ویکھیا جمیا ای نہیں جی۔ تے اسیں آ گئے آں لاہور ویکھن جناب، تے تہانوں وی وکھان، جیہڑا نہیں ویکھیا تاں اوہ وی ویکھ لین ساڈی ویڈیو ویکھ کے تے انجوائے کرن۔ لو جی ماشاءاللہ جناب، ایہہ ہے جھولے این جناب، پینگھ، ایہہ پنڈاں چ لگیاں ہوندیاں رہیاں پینگھاں، پینگھاں دے جھوٹے ہیں۔ کیا بات اے جی، آہا ہا ہا، نظارے، ٹھنڈیاں ہواواں تے اج موسم وی اللہ تعالیٰ نے ٹھنڈا کر چھڈیا دا کہ اسیں لاہور جانا سی تے جناب بدل ہونا سی۔ تے ایہہ ویکھو جناب، ایہہ کشتی بنائی دی آ اوہناں نے، ایہدے وچ کی بہنا یار، بچیاں والے کم نیں۔ تے بہرحال چلو اگے لے کے چلنے آں تہانوں تے انشاءاللہ مزید چیزاں تہاڈے نال شیئر کرنے آں دوستو۔ ٹھیک اے جی۔ لو بئی دوستو، ایہہ اسیں آ گئے آں بچیاں دے انجوائمنٹ واسطے جیہڑیاں اوہناں چیزاں لائی دیاں نیں۔ ایہہ جناب ریل گڈی، ٹھیک اے جی، ایہہ شغلی کم تے نال ای جناب ایہہ ہوا بھر کے نا اوہناں نے ایہہ پلاسٹک جیہی چ ہوا بھر چھڈی دی اے۔ اوہ بچے جناب اتوں تھلے اچھلدے کوددے نیں، چھالاں ماردے نیں۔ ایہہ پکھے چلن ڈئے نیں، موٹراں لگی دیاں نیں کہ ایہدے وچ ہوا جیہڑی اے نا اوہ بھروئی رہے۔ ایہہ اوہدے واسطے اوہناں موٹراں لائی دیاں نیں۔ تے بڑا جناب کم اے ایتھے۔ تے چلو جی، بچے خوش خوش ہو جاندے نیں۔ اب دوروں نظارہ چیک کرو، ایہہ جے یادگار مینارِ پاکستان لاہور۔ تے جناب ایہہ بھوت بنگلہ نال ای تے ایتھے گانے وجانے لگے نیں۔ شہر چ ماحول انج دا ای اے، لوک انجوائے ایسے چیز نوں کردے نیں کہ گانے لگے نیں، میوزک وجا دا۔ تے اس واسطے جناب اج دا ولاگ ایتھے ای اینڈ کرنے آں۔ پینڈو آ گئے تے جی اج لاہور پاکستان، مینارِ پاکستان ویکھ لو۔ تے جناب ٹھیک اے، فیر انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا سجنو یاد اپنیاں دعاواں چ۔ تے انشاءاللہ فیر ہوئے گی ملاقات تے سانوں دیو اجازت۔ پینڈو اینا ای وکھا سکدے ہن جنا وکھا چھڈیا تہانوں۔ تے جناب اتے جہاز چلن ڈئے دے نیں، جان ڈئے دے نیں جناب دوسرے ملکاں چ۔ تے ٹھیک اے فیر، اللہ حافظ، السلام علیکم، گڈ بائے۔